درجات بلند فرمائے. سارے بھائیوں میں مولا اتفاق کرے, بھائی جان کی ہر دکھ مولا تکلیف دور فرمائے, رزق میں اضافہ فرمائے. تشریف لاتے ہیں دعائے آخر کی طرح سید الدا کریم پیر سید حسنین الدا شیرازی صاحب شبیہ درجنہ پاک برآمد کریں گے. ماتمی سنگت سدائے مولانا صاحب بھی ہے, آپ نے ماتمی سماعت میں مہربانی کرو, سارے اندر آ جاؤ. ذاکر سید حسنین الدا شیرازی صاحب شبیہ درجنہ پاک برآمد کریں گے. قرآن کے قاریوں نے مارا ہے شاہدی کو, قرآن کے قاریوں نے مارا ہے شاہدی کو, کچھ حاجیوں نے مل کے کعبہ گرا دیا ہے. ذاکر سید حسنین الدا شیرازی آپ شاہ جمال دعائے آخر کی طرح شبیہ درجنہ پاک برآمد کریں. اللهم صدقے جاواں کل اولیے کل اللہ تمام مومنین دا مقدس پاک جگہ تے ٹرایا عبادت دے شمار. آخری مکانے آخری لمحات ذکر پا کے کوشش کر دینا آمین آخنا. کریم اللہ اس پنڈ دے رحمتاں دا نزول فرما. کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے مومنین دے بچیاں دی زندگی دراز فرما. کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے جتھے جتھے بادشاہ حسین دے منن والے وسدے سب نوں وسیع رزق عطا فرمائے. بجما ڈھیر سارا امین تھوڑے آخر سارے امین اپنی دعا ہے. کریم اللہ ماتمی جواناں دی زندگی دراز فرمائے. کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے جتنے مومن بیمار نے یا مومنات بیمار نے بیمار کربلا دا واسطہ صحت کلی عطا فرمائے. بالخصوص دعا ہے اج دے بانیان زوار سید علی عباس مالک انہاں دے رزق بخت وچ اضافہ فرمائے. نال بیراواں دے بلادری دے سنگ ساتھ دے مالک انہاں نوں ہمیشہ آباد تے شاد. بانیان دے جتنے مرحومین دنیا تو چلے گئے ذکر پاک دا ثواب انہاں دی روح نوں پہنچے. مالک انہاں دے درجات بلند فرمائے. میرے بھائی نو اس تو زیادہ
آئندہ سال اور مشن حسین بادشاہ کروان دی ترقی نصیب فرما. کریم اللہ کسے بھی عزادار نو کسے بھی منن والے نو اس وقت تک موت نہ آوے جب تک 14 دا زوار نہ. آخری دعا ہے سارے آمین شامل ہونا. کریم اللہ ساڈے بار میں ہادی مہدی دا جلد ظہور فرما تاکہ حق تے باطل دا فیصلہ ہو، تاکہ ساڑیاں گنگار رکھیں بار میں سرکار دی جتی تے غصہ دے سکے. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. سارے صاحبان جک زبان ہو کے مل کے عبادت کرو. نعرہ تکبیر. سارے بیٹھے ہوئے نے جو خالق کے حقیقی دا نام بلند ہے، سارے بلند نام چاہو. نعرہ تکبیر ماشاء اللہ. نعرہ رسالت، نعرہ حیدری ماشاء اللہ. بارگاہ سارے علی والے تشریف فرماؤ. بابا جی ایک تو نام علی جامن نال ختم قرآن دا ثواب ہے سید دادا ماشاء اللہ، اور دوسرا نام علی جامن نال شجرہ مسکوک نگاندا. واہ واہ پچھو آواز آ گئی ہے سبحان اللہ. ہاتھ بلند نا، دونوں بازو بلند کرو، مل کے قرآن پڑھو. اونچا نعرہ حیدری، سارے بولو حیدری. یا علی علیہ السلام. حسینیت یزیدیت مجلس پاک دی قبولیت واسطے ایک بلند صلوات پڑھو سارے صاحبان رل کے. تکلیف نہ سمجھو، سارے پنجتن پاک نو منن والے ہو تے پنج قدم اگے آ جاؤ. مالک تہاڈی توفیقات تے اضافہ فرماوے. آ جاؤ نظر اللہ تعالی حسین، ایک بندہ بھی پیچھے نہ پوے. آ جاؤ سارے، آ جاؤ اپنے پنڈاں دے ہی رہ گئے. آ جاؤ آ جاؤ، اجڑے بیٹھ گئے تسی، ہن بیٹھ گئے تو سن کے جانا تے تھوڑا تھوڑا. آخری مکان ہے، آ جاؤ مول بناؤ. آ تسی بھی آ جاؤ نوجوان سارے، جڑا بیمار ہے وہ بیٹھا رہے، اونوں تکلیف نہیں دینی بھی وہ ہے بیمار. مولا صحت دے، مولا اونوں مجلس ختم ہوے تے اٹھینے ہیں بارگاہ چ، باہر جاندے ہیں شفا مل جائے. جڑا جان کے نہ آوے مولوی ظفر مڑ ہو جانے تے نجف والے جان اندر نال تو مڑی ضد کوئی نہیں. اس ذکر میں تور کے جلووں کا نور ہے. بندے نہیں بول رہے عقیدے بول رہے، توجہ رکھنا. اس ذکر میں پھر سنو، اس ذکر میں تور کے جلووں کا نور ہے، اس محفل عظیم پہ رب کو بھی غرور ہے. بسم اللہ کرا گل سنو، میں کافی دیر دا آ کے بیٹھا ہوں. آپ بانی ہیں تو بھائی دا حکم آئی بھی آج آخر تے نوکری تو سن دینی. میں کہا میں بیٹھا جس لے آ کے اسے لے پڑھ سا تو مجلس پوری پڑھ سا کہ تھوڑی جی پڑھیے. ہاں شام دے گئی ہو گئی، ہنیرا ہو گیا، حسین ایسا سورج ہے جنی شام ہی کوئی نہیں. توجہ رکھنا، اس ذکر میں پھر سنو، اس ذکر میں تور کے جلووں کا نور ہے، اس محفل عظیم پہ بھائی جان بابا جی رب کو بھی غرور ہے. ہاتھ بدی کھڑا مل رکھنا سر چمڑا نیاز مولا. جو غازی کے باپ کے نام سے جل اٹھے سمجھو کہ اس کی ماں شرافت سے دور ہے. سبحان اللہ جی. کیا بات ہے جی، لو جی قصیدہ پڑھیے، پڑھیے قصیدہ. مولا تہاڈی زندگی کرے. جڑے حد بدی بیٹھے ہو انہاں تے ہن داد کو نہیں دیویں. ہاں جی بسم اللہ. بہت پیارے مولوی ظفر صاحب میرے بھائی ہندوانے تو، مولا انہاں دی زندگی کرے، بڑے سنن والے لوگ نے. توجہ رکھنا جی، قصیدہ جناب نو سناویے تے دو ترے بندے جڑے نے ہتھ بدی بیٹھے ہاں جی کھلا لینے کوشش کرتے ہیں. ارے وہ عظیم دربار ہے جتھے بدھے چھٹ جاندے گل گھر دیے جی. توجہ رکھنا، تھوڑے جا ساتھ دے دے منا تو پھر لطف آئے گا، بڑا لطف آئے گا. جڑا صبح تو لے کے 8 بجے دی میلے شروع تو شام ہو گئی نہیں بولیا، وہ بندہ میرے لوے ان گھروں لڑ کے نہ آیا ہوئے تو میں بولنا نہیں. ہاں اے پرس کسے ماتمی مومن دا تے وچ چابیاں نے، اے ممبر تے موجود ہے
اور بلکہ تکی شان میں دے دینا باہر جا کے اندر رسیو کر لے سی ایک سلوات بلند آواز میں پڑھا نسیم شاہ جی دل پیا کر دے قصیدہ شامل وقت دے امام دا پڑھی جس دا ظہور ہے سیدہ وقت دے امام دا قصیدہ بلکہ اس ملعون تے لعنت جس گستاخی کیتی ہے سارے آنکھ اس ملعون تے لعنت اندھی جمن علی تے بھی لعنت اندھی نسل تے بھی لعنت پڑھیے قصیدہ ایک سلوات بلند آواز نال سارے پڑھو تھوڑی جی ہو روچی سلوات پڑھو ایک ہو سلوات پڑھ لو بھی ساؤنڈ والا سیٹنگ کر لو جس سونے رب دا سلام بولنا تھوڑا جہا ماتم مولا دے بول دینا توجہ رکھنا تائی ضرور کرنا جس سونے اے ٹوپی رتی ٹوپی والا ہے رتی ٹوپی والا میرا پتر ویکھی توں توں مجمن دھیان پہ لانا توجہ رکھنا جتھے جتھے بیٹھے توجہ رکھنا سید زادہ پوری توجہ جس سونے اتے رب دا سلام او سدا بار میں حسنین شرازی سینہ تان کے
جڑا باہمی سرکار آگڑے پتا چل رہے سی بابا جی ماحول خراب سی لائیوا لیا شیر پرا ہر بندے کی زیارت کری فقط امام نام شامل شیر پرا میں بندے دکھنے زیارت کرنی ہے او بندہ کیڑا شامل بیٹھا مجلس چوئے حسنین شرازی فقط امام نام علی عباس شیر پرے تے بندے دے چہرے تے پھٹے ہوئے جڑا باہمی سرکار آگڑے مندر کیڑا سی ماحول خراب سی کہ بھائی پار میں نہ چاہے تے کرم دسنا ہے او کعبے والی چھت تے علم دسنا ہے اتار میں نہ بولو بولو او کعبے والی چھت تے علم دسنا ہے اتار میں نہ چاہے تے کرم دسنا ہے نسل کی خیر ہوئے بسم اللہ جی تھوڑے بھیرا جی میں بسم اللہ کرا آباد رہو توجہ رکھنا بھائی جان سارے ماتمی مولا دے بیٹھے ہو تے بڑا سونا ماحول تے چنگا بن گیا ایڈے چنگے ماحول چگلا بھی شیر پڑی گیا توجہ رکھنا جسے امام زمانہ کا انتظار نہیں وہ بندہ تو ہے بندوں میں شمار نہیں ہاتھ اٹھا بھی نہیں مولا توجہ رکھنا گیا مولا سید زادہ دعا فرمانا جی میں شیر پڑھا جڑا باہرویں سرکار آنا ہے جڑا باہرویں سرکار آنا ہے نا تیڑے مکرو نے نا مکرو اکوڑے منہ والے وہ اجے بھی نہیں ہلیا میں تاڑی کھلوتا صرف ویدا پہ پڑھتا کیویں پیا شیرازی تو ویدا رہو تو میں پڑھ کے تر جانا آج توجہ رکھنا بھائی جان آ جڑے مکرو نے مکرو جڑا باہرویں سرکار آنا ہے اس لیے مولا دی قسم بابا جی انہوں نے راہ نہ لبسی آ جڑے ساڈے ملنگ نے ملنگ انہوں نے ہاتھوں رنگ لیا متارا ہو سن ہے ملنگ پچھو ہو سن تو مکرو اگو ہو سن لو جی ہوں توجہ کرنا حق کے شیر نہیں سننا دے مولا سید آدھا زوار جی جڑا باہمی سرکارا ہونے ملنگ سے پورا مجمع اسا زاترا مومنا ماتمیا پانیا رل کے بھائی جان ملنگ سے پورا مجمع باہمی سرکار کا استقبال کے کرنا ہے منظر کیڑا ہو سی وطن والے ماحول کیڑا ہو سی سید آدھا شہر قلم سے لکھے ہے فیصل حبیب جے نماز تورنے امتی دے چلو سوچ غازی ماحول کیڑا ہو سی منظر کیڑا ہو سی شہر قلم تے لکھے فیصل حبیب جے نماز تورنے بسم اللہ کر
مولا وسیع رزق عطا فرما. لو ایک سطر دا حکم ہے میرے بھائی دا زوار دا او میں شروع کر کے تے بس میں صاحب پہ پڑھتا. توجہ ہے کہ بس کریے ماشاء اللہ بڑی داد پہ دینا ہے تم. ماشاء اللہ کیا بات ہے. میں بسم اللہ کرا دی اند پردے ہونی نو لکھا دائی مارو اک بھیڑا دی آئی نارو تیری اند ہی اند پردے ہون میں لکھ واری میں لکھ واری نو لکھا دا مارو اک بھیڑا دی آئی نارو اللہ مان دی اند پردے ہونی
شام ہو گئی سیدادہ بزرگاں دا وین پیا کردا جڑے قبریں سن گئے سیدادہ مہرا وین کرا بزرگ پڑے اے خنجر تے پتھر دا اے دستور جو مشکل وچ آن خون دے رشتے یاد جن جین ہوئے وچ مشکل دے انگلیاں کر دن ایم آئے اچھی کر دے گی آخری مکانے بسم اللہ بابا جی بسم اللہ بسم اللہ کا مشکل دے ہوندیا کردن اے بندہ امیر ہو سی جدی ہائے نہ نکلے گا میں بسم اللہ کرا ہے دستور جو مشکل وچ آن خون دے رشتے یاد جد جید ہوئے وچ مشکل دے میں بسم اللہ کراں زوار علی عباس اگر سن رہے ہو تو ممبر دے آؤ تسی زوار ہو کربلا دے ایک واری ممبر دے آؤ تو میں اگلا وین تاں کرسا بانی بھی ہو اگر سن رہے ہو تو ممبر دے آؤ میں وطن اپنی دھرتی میں ایک وین او سناوا اسے سال اے میرا قبر حسین تے ہاتھ تھے میری کوئی ذاکری نہیں اس وین تو کہ مینو جیڑ دیا مجلس تے مومن آگے پڑھن نہیں دتا میں بسم اللہ کرا او سیدادہ کل پکی شاہ مردان میں پڑھے میں قبر تے ہاتھ رکھی اے حسین دی قبر ہے میاں علی تو کہ پکی شاہ مردان مومن نہیں پڑھن دیتا اگر تیری سمجھ چ آ گیا وین اتھائی مجلس پوری ہو جاسی جڈا حسین دی زخمی کنالی دی کل ماتمی نال دوجے نال نہیں سیدادہ بانی مجلس بابا جی حسین دی چار سال دی ملک سی تکی شاہ جی ظالم دے پاس جیتا ہے اکل مار کیا دیا ظالم ہے
کتنی عطا ہے ماں صاحب دی. میں بسم اللہ کرا جڑا معصوما کے ظالما چلا تھارے سمجھا جے بند سی ہوندا تھا جڑا معصوما کے ظالما اج میرا چاچا ہویا میرے بابے نو ان سربا نہ ماریا سید زادہ کمینہ ہسیا ہے ہس ہس کے آدا ہے اپاس دا قتل حقیقت وچ آئی قتل حسین دی مادا ظالما دا پہلے قتل با سنو میرے بابے نو ان ضربا نہ ماریا سیدادہ کمینہ ہسے ہے ہس ہس کے آتا ہے عباس دا قتل حقیقت وچ آئے آئی قتل حسین دی ماں دا ظالما دا پہلے قتل با سنوکا کی دے ہائی مارے بھائر اللہ واسطے حسین دا مر بھی سچ چاہے میرے بھائی دی سال دی محنت بھراوند جوڑ سلامت رہا میں آخری دو وین کردا میں کنات قربان کرا جی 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 مولا بار دے جار دے بار کتے دے جا کے میں یہ دسنا چاہنا میں کنات قربان کرا دھی اند پردے ہونے جڈا چوتھی ضرب چلی دو وین سنو پھر میں ایک بند پڑھسا پھر شبیہ سی سیدادہ دعا فرمانا بڑی مکان ہو گئی بابا جی دعا فرمانا اپنی دھرتی ظالم چوتھی ضرب ماری معصوما بابے دی گردن تے آ جی آئے اچ شامل کری حرامی کیڑا کم کیتے سیدادہ اشارہ سمجھ چا گیا گھر تک روسے حرامی کیڑا کم کیتے خنجر زمین تے رکھیا ہے حسین دی دھی نوں ایہو جہی مکان دتی ہے بابا جی سکینہ مٹی تے ہاجڑی ہے دستور لکھے بالا بابا جی کوئی سجن پیا مری نہ ہوئے سجے وے دن کھپے وے دے بابا جی سکینہ سجے جٹھا ہے کھپے جٹھا ہے جدوں نظر کوئی نہیں آیا تیرا بھلا ہوئے تیرا بھلا ہوئے اس لیے اتنا ہائے کر لینا کافی میرے بابے دے چھڑاونے والا کوئی نہیں نسیم شاہ جی ذاکر مولا دے میرا اپنا وطن ہے میں آسان کر کے پڑھدا اے تا دھی دا حال ہے کنا بندیاں دی زوار علی باس ہائے نہیں نکلی او صرف بیٹھن اے تا دھی دا حال ہے بھیڑی دا کیڑا حال ہے میں کائنات قربان کرا پتہ تے انہوں نے جڑیاں 70 قدم تے ویدیاں بھیا ہیں پورے مضمون دا ٹائم نے میں کھور وین کردا بھائی جان ظالم ستویں ضرب ماری میرے لکھنا ستویں جی میں ملک چ بین پڑھے میں وہ پڑھدا ظالم ستویں ضرب ماری زوار جی خنجر زمین تے رکھے
اکبر دے تسے بابے دی آواز آندی شمرا تھک گئے ہائے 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 تم سمجھ آئیے ہائے اچھی کرنی چاہیے ادے تھکانا میں ایک غلط ہے میں ست ضربا ماری تیری گردن تو خون بہ رہی آیا غریبی آوازاں دی خنجر چلا میں وعدہ کرے نا خون بہر لگا سی سیدزادہ علم دی قسمے ظالم اٹھویں ظلم مارن دا ارادہ کیتا ہے وطن اہل میدان غریب خنجر تھلے طرف آئے عقل مار کے آنا دکھ پاسے علی اماں اماں میری گردن تو ہاتھ جا او میرا قاتل تھک پے بندہ جے تو ہائے نہیں نکلی میں بسم اللہ کراں ایک پرانا جا پنجے آ جانگے سنا دے پتہ دی دھرتی ہے سونی مکان ہو گئی سیدادہ دعا فرمانا ظالم عذر پر دے اے بلنگ سنگھ ظالم اچھی ذرا ماری سیدادہ علی دی دیدا خیاب وچ مکھ جوے نہ سیدادہ بی بی ویکھ کیتا بی بی ادی ظالما او شمرا میں دے ویر دی پاک شرافت دا جو کرے شمار حیا ہے او جتھا ول ول ذرا پچھلے نا پیر رسول دی بوسا سدے ہتھار سدے ہتھاری ہتھو ہے حسین جگرا جگرا نوکرا سارے کرو ہائے او جتھا ول ول ذرا پچھلے نا پیر رسول جڑا ہلکے دا ماتمی ہتھ کھڑا کرو ہتھ کھڑا کرو میں دکھا جائے شاہ میں پرانا جوائر کرا سیدہ چل گئی تیرا ضربہ تو سکھائے حسین جڑا بندہ آجا تک دے اللہ حسین دا سر اس کمینے جھولی چ پائے اس انداز نہ چاہے جڑا آجے نہیں رو رہا حسین دی ماں راضی ہوئی ہن بھی نہیں میں رہن کرا اس انداز نہ چاہے اینج چاہے علم دی قسم ہے وطن والے اٹھو چاہے جتھا ماں کھگیا نے دی آئی حسین دی چار سالا دی قاتل پیچھو بھائی پئی ہے نکے نکے ہاتھ بند پہ کیا دیے خدا دا خوف
جنت ملی ہے یا کھڑا علم دی قسم ہے سیدوں جیو معصوم اودائی دوڑی ہے جتھا چاچا نہیں درا عقل مار کے رو رو کے پیا دیا بیٹھا سائیاں بلا دی جنگ سیدان کی آؤ سادے چودہ سو سال گزر گئے اے دیا بھیڑا رلا کے اسا گلیا چوک رائے سادہ ماتم ضرور کرے جو آئے نہ کر سکے اے دیا بھیڑا رلا کے سیدہ زادہ اسا بھائی جان کیوں رو دے آئے اکے گل لارمان سارا کی علی نبجل خوش نہ رہ گیا آدھے جلل تو پہلے انہوں نے پہلے دے دے زخمی سارا